میرے پیغمبر فرماتے نے سب تو پہلا جڑے جنت دے اندر جان گے انہاں دا چہرہ چودھری رات دے چن وانگو چمکدا ہوئے گا. دوسرا گروہ جڑا جنت دے اندر جائے گا انہاں دا چہرہ ستاریاں وانگو چمکدا ہوئے گا. ہرنا جنت دے اندر سبز رنگ دیاں کلیاں بچھا دتیاں جان گیاں, سونے دیاں تار پائے جناب تاراں دیاں چار پائیاں لگا دتیاں جان گیاں. ہر ایکو یہ پھل کائنات دا رب عطا کرے گا. ہنج درخت جا کر کے درخت ہوئے گا. بندہ ایتھے بیٹھے جویں تسی میرے تو کافی دور بیٹھے ہو, بندہ ایتھے بیٹھے ارادہ کرے گا میں سیب نہ کھاواں. میرے پیغمبر فرماتے نے او سیب آپے ٹوٹے گا, کٹیا جائے گا تے پلیٹ اندر آبا کر کے میاں کھان دے سامنے آ جائے گا. آواز آئے گی کلو واشربو, کھاتی بھی جاؤ تے پیتی بھی جاؤ. پھر اتھوں تک نہیں, یا کا فرماتے نے جس جگہ تو وہ پھل ٹوٹے گا پھل ٹوٹن دی دیر اس جگہ تے نما پھل اللہ پھر پیدا کر چھڑے گا. اللہ اکبر. اللہ میرے پیغمبر فرماتے نے یہ جڑے جنتی ہون گے نا اللہ اکبر انہاں دا قد حضرت آدم جڈا ہوئے گا. اللہ اکبر. اللہ جوانی حضرت عیسیٰ پیغمبر والی ہوئے گی, شکل حضرت یوسف پیغمبر والی ہوئے گی, کہ بولی تے زبان میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والی ہوئے گی. اللہ اکبر. اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے فرمایا یا کا فرمان یہ جنتی کھاندے جان گے, نہ انہاں بلغم آئے گی, نہ تھوک آئے گی, نہ پیشاب آئے گا, نہ پخانہ آئے گا. جو کچھ کھان گے ایک ڈکار آئے گا تے سارا کچھ ختم ہو جائے گا. اللہ رب العزت نے جنت اندر جڑے محل تیار کیتے ہون گے وہ محل اٹاں دے نہیں ہون گے, موتیاں دے محل بنے ہوئے ہون گے. اللہ اکبر. اللہ ہر محل اندر رب نے نبیاں بیویاں موٹیاں موٹیاں اکھاں والیاں نرم نازک جسم والیاں تیار کر چھڑیاں ہون گیاں. اللہ اکبر. اللہ جڑیاں جنتی لوکاں دا استقبال کرن گیاں. حدیث پاک اندر آندے میرے آقا فرماتے نے جدوں جنت دے اندر اپنے محل اندر جنتی داخل ہوئے گا تے جڑی پہلی بیوی اس بندے دا استقبال کرن واسطے آئے گی میرے پیغمبر فرماتے نے وہ ایڈی خوبصورت ہوئے گی کہ بندہ کئی سال تک او دے ول دیکھدا ہی رہے گا, نظراں پاندا ہی رہے گا. میرے آقا فرماتے نے خجے او دے ول دیکھدا ہی پیا ہوئے گا. اللہ دوسری جنت دی حور گل چھڈے گا جدوں اونوں ویکھے گا تے پچھلی دا حسن اونجی بھول جائے گا. اللہ اکبر. فرمایا فیہن قاصرات الطرفی لم یطمثہن انس قبلہم ولا جان ففی ای آلاء ربکما تکذبان. اللہ اکبر. اللہ نازنین اکھاں والیاں تے نظراں جھکان والیاں حیا والیاں تے شرما والیاں او عورتاں ہون گیاں جنہاں نوں جس جنتی نواب تو پہلا جنہاں نوں انہاں دے دلخے تو پہلا نہ کسے جن نے خط لگایا ہوئے گا نہ کسے انسان نے ہاتھ لگایا ہوئے گا. اللہ اکبر. اللہ میں قربان جاواں میرے آقا فرماندے نے پھر اللہ جنت دے اندر کئی کئی غلمان بھی پیدا کر چھڈے گا. اللہ اکبر. جڑے پیالیاں دے اندر کوئی دودھ لے کر کے آئے گا, کوئی شہد لے کر کے آئے گا, کوئی شراب طہورا لے کر کے آئے گا. ہر برتن عام نہیں ہون گے, سونے چاندی دے برتن ہون گے. انہاں برتناں دے اندر انہاں پانی پلایا جائے گا, شراباں پلائیاں جان گیاں. اور پھر جنت دے اندر ایک بازار بھی کائنات دا رب لگائے گا, آسماناں دا رب ایک مارکیٹ بھی لگائے گا. میرے پیغمبر فرماتے نے ہر جمعے والے دن لوگ انج کر کے جویں تسی جمعہ کرنا آئے ہو ایویں لوگ تیار ہو کر کے آن گے تے بازاراں دے اندر جان گے, دکاناں لگیاں ہون گیاں, جنی چیز دا دل کرے گا اٹھا کر کے لے کے جان گے. میرے پیغمبر فرماتے نے جدوں اے واپس اپنے گھراں دے اندر جان گے نا انہاں دیاں حوراں دا پچھلا حسن مک جائے گا, رب نواں حسن ہو عطا کر چھڈے گا.
تے ہورا کہن گیاں جدو تسی کرو گیسو تے تواڈا حسن انج دا نہیں سی ہن تے تواڈا حسن ود گیا ہے اللہ اکبر اللہ تسی سوچدے ہوو گے او حسن کیوں ود جائے گا کس گلوں ود جائے گا آمد سا کرتے میرے آقا فرماتے نے اللہ جنتیاں نو پوچھے گا جنتیوں کوئی اور بھی چاہیے جے تے میں تمانوں دے دیواں کوئی پھل چاہیے کوئی اور چیز چاہیے اللہ جنتی کہن گے اللہ ہن تے کمی کوئی نہیں رہ گئی جو تیرے کول منگ لئیے ہن تے سارا کچھ لب گیا ہے میرے اللہ فرمان گے کھجے تے ایک شے باقی جڑی میں تانوں عطا کرنی ہے جنتی سوچن لگ پین گے اللہ دولتاں خورا جناب باغات بوٹے سارا کچھ تے لب گیا ہے ہن کیڑی چیز جڑی تو ہور عطا کرنا چاہنے میرے مالک فرمان گے او جلدیو جلدی جلدی نویں کپڑے پا کر کے فلاں میدان اندر جمع ہو جاؤں میں تمہوں اپنا دیدار کروانا چاہنا وا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماتے نے جلدی ٹر دے جان گے ہر کائنات دے رب دا دیدار کرن گے صحابہ کی آنکھاں چو ہنجو آ گئے محبوبہ ادو تے موسیٰ پیغمبر نے رب نو دیکھنا چاہیا سی فخر موسیٰ سائکا ایک نبیرہ گل محبت دیجے حضرت موسیٰ نو اللہ نے آکھیا میں تور تے تن ملنا چاہنا ماں نال اپنے بندے دے کر کے آ جاؤ حضرت موسیٰ پیغمبر ایڈی تیز دوڑی کہ قوم پیچھے رہ گئی اللہ فرماتے نے موسیٰ کلئی آکھیں تیرے نال دے کتھے نے حضرت کر دینے اللہ میں تینو دیکھن دا شوق ہی بڑا سی پیچھے رہ گئے میں بھج کے تیرے کھڑا گیا ماں میں تینو دیکھنا چاہنا ماں میرے رب نے تھوڑی جی تجلی ڈالی اپنے پسندی فخر موسیٰ سائقہ حضرت موسیٰ پیغمبر غش کھا کر کے گر گئے نے اللہ اکبر محبوبہ ہسی رب نو کیویں ویکھاں گے میرے پیغمبر نے فرمایا جویں چودھویں رات دا طلب بدلا تو بارم دے میں کائنات دے رب دا چہرہ نور دیاں پردیاں دے وچوں باہر آ جائے گا ہنگ لوگ ویکھن گے اپنے مالک دا دیدار کرن گے اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے جدو رب دا چہرہ جنتی لوگ ویکھن گے تے جنتی زبان چوں کہن گے جنیاں نعمتاں کھادیاں نے ایس نعمت اگے تے ہے ہی کچھ نہیں کچھ بھی نہیں دل گرد رب دا مکھڑا ہی تک دے رہیے اللہ دا دیدار کر دے رہیے انشاءاللہ وہ روزے دارو وہ راتاں نو قیام کرن والیو پورا رمضان اللہ رب العزت نو راضی کرن والیو انشاءاللہ کائنات دا رب مینوں بھی اپنا دیدار کروائے گا تے تہانوں بھی اپنا دیدار کروائے گا انشاءاللہ اللہ ضرور کروائے گا جے رب دا دیدار کرنا چاہتے ہو جوانوں پھر اللہ دے دین تے ڈٹنا سکھ جاؤ اگر اللہ دا مکھڑا دیکھنا چاہتے ہو پھر دنیا دے دریدیاں دے پیچھے نہ لگو پھر حقیقت دے تے ڈٹ جاؤ پویں جان چاندیے تے چلی جائے کی ملے گا وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولكم فيها أزواج مطهرة وهم فيها خالدون رب جنت عطا کرے گا تے جد رب دی جنت چ جاواں گے تے دنیا دے دکھ سارے بھول جان گے